محفل دے اندر کسی جگہ تے جان دے ترائے طریقے نے۔ پہلا ہے کہ بندہ اپنے آپ ٹر جاوے، خود بخود چلا جاوے۔ دوسرا طریقہ ہے کہ بندے نو کوئی دعوت نامہ آ جاوے، پھر بندہ اس دعوت تے او تاریخ تے اس دن نو چلا جاوے۔ ایک ایک بندے نو دعوت بھی ہوئے تے میزبان خود آ کے لے جاوے۔ دوواں نالوں آخری چیز دی قدر زیادہ ہے، ایک نا اپنے آپ جانا، ان دی قدر کم میں۔ بندہ اشتہار پڑیا کسی محفل دے اندر، مجلس دے اندر، بندہ اپنے آپ ٹر گیا۔ ایک کے جانا اس طرح، ایک کے جانا کسی نے دعوتی کارڈ آ جاوے کہ تو دعوتی کارڈ ہے، فلاں تاریخ، فلاں دن، فلاں ٹائم تیری دعوت ہے۔ میرے بھائیو، یہ اپنے آپ جانا بھی ہو رہے تے دعوتی کارڈ تے جانا بھی ہو رہے۔ ایک ایک میزبان دعوت بھی دے وے تے میزبان اپنی سواری بھی لیاوے تے ان دے بوئے تے کھڑی کر کے آکھے کہ میں تینوں لین آیا۔ تو ابابی جی وقار، یہ اپنے آپ جانا بھی درکنار، دعوتی کارڈ تے جانا بھی درکنار۔ معراج والی رات اللہ تبارک و تعالیٰ نے اپنے مقرب فرشتے جبریل نو بھیجیا کہ جبریل جا میرے مصطفیٰ دے در تے اور سواری بھی میرے جنت چو لے کے جا۔ تے مصطفیٰ دی بارگاہ میں جا تے اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال جبریل مصطفیٰ نو دعوت بھی دیتی تے لین بھی آ گیا۔